قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون۔ اللہ سین فرمینن کہ پکی گالے او مومن کامیاب تھی گن جرے اپنی نماز دے اندر خشوع خضوع اختیار کرنن۔ او مومن کامیاب تھی گن جرے بےہودہ گالیں کولوں فضول گالیں کولوں اراز کرنن، فضول گالیں دے اندر نہیں پمدے۔ والذین هم للزکاة فاعلون، او مومن بھی کامیاب تھی گن جرے زکاة ادا کرنن۔ دوجی جاد اللہ تعالی ارشاد فرمینن وما آتیتم من ربا لیربو فی اموال الناس فلا یربو عند اللہ، جرا تسا مال سود اندر ڈنے وے کہ لوگیں دے مالے دے اندر شریک تھی ونے ولا سارا مال ود ونے، اللہ تعالیٰ فرمینن فلا یربو عند اللہ، جرا سود دو تسا مال لیتے وینا اے تورا مال نہیں وددا میرے ہاں۔ وما آتیتم من زکاة تریدون وجہ اللہ، جرے لوگ زکوٰۃ ادا کرنن اللہ تعالیٰ دی رضا کو تلاش کرن دی خاطر، تو اللہ تعالیٰ فرمینن فاولئک هم المضعفون، میں انہیں دے مال دے اندر اضافہ فرما دے ساں، انہیں دے مال ود ویسے، انہیں دے مال دے اندر برکت تھی ویسے۔ تو ہی وجہ تو اسا زکوٰۃ ادا کروں، سودی کاروبار جرے او چھوڑ دوں تاکہ سارے مال دے اندر اللہ تعالیٰ برکت پیدا فرما دے۔